ٹائر شائر چیک کر لو یار ایہدے۔ دیہاڑی نہ بنائیے۔ ہاں۔ لو جی، ایہہ بیگ لے لے۔ چیک کر لو۔ ٹٹا نکلے تے ساڈا۔ چیک کرو یار، چیک۔ پیک پیس ہویا وا، ایہہ چ مسئلہ نہیں ہیگا۔ اوہ ہوندے کھلے پیس ہون نا، اوہناں چ مسئلہ ہوندا۔ لو جی، گڈی چ لوڈ کریے تے اسیں چلیے ہن جناب گھر۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد وعلی آل محمد۔ السلام علیکم جی دوستاں نوں، ویراں نوں، بھراواں نوں، تے امید کرنے آں سارے خیر عافیت نال ہووو گے۔ اسیں وی اللہ دے کرم فضل دے نال، تہاڈیاں دعاواں نال الحمدللہ اج دے نویں ولاگ وچ تہاڈی خدمت چ حاضر ہاں۔ تے اج دا ولاگ کرنے آں جی سٹارٹ۔ ٹھیک ہے دوستو، تے اسیں ایس ٹائم شہر اقبال دے وچ کھلوتے دے آں جناب، کیا بات ہے۔ تے ایہہ ریلوے روڈ، تے ایتھوں اسیں لگے آں ہن بیگاں دی شاپنگ کرن۔ اوہ جیہڑی اسیں دکان بنائی سی نا اپنے ٹاؤن دے وچ، اوہدے واسطے بیگ اسیں ہول سیل تے ایتھوں خریدنے نیں، چائنا ورائٹی، جیہڑے اسیں لے کے جانے نیں اوتھے، اوس دکان تے ڈسپلے لانا ہے تے سیل کرنے نیں۔ تے اوہ انشاءاللہ ہن ایتھوں خریدنے آں۔ ٹھیک ہے دوستو، تے اوس توں پہلاں اک ریکویسٹ ہے کہ جیہڑے دوست ساڈے چینل تے نویں نیں، اوہ ساڈے چینل نوں کر لو سبسکرائب، لائک کر لو، شیئر کر لو دوستاں نال، سجناں نال، ساتھیاں نال، تے بیل آئیکن دے بٹن نوں دبا لو، کیونکہ جدوں وی ساڈی ویڈیو آئے اوہ تہاڈے تک ضرور پہنچے۔ ہن چلیے اندر تے جناب بیگ خریدیے، پسند کریے تے اوہناں نال مناسب ریٹ تے بیگ لئیے، جیہڑے جا کے اسیں وی مناسب ریٹ نال ویچیے۔ ٹھیک ہے تے سجنو، تے چلیے جناب اندر۔ لو جی، ایہہ جے بیگاں دی جناب دکان تے ہول سیل ڈیلر نیں تے پرچون وی ویچدے نیں۔ تے اسیں ایہناں کولوں ہن خریدنے نیں بیگ اپنی پسند دے، چائنا ورائٹی۔ ایہہ سارے نیں؟ اوہ ٹھیک ہے یار۔ ایہہ کی ہے؟ کلر اڈ گیا۔ ایہہ کلر نہیں صحیح ہے نا۔ تسیں مال لاہوروں ہی لیاندے سارے یا ڈائریکٹ چائنا؟ دوسرے اور جگہوں سے بھی لاتے ہیں، پشاور سے، اس طرح کے۔ پشاور سے بھی؟ تے زیادہ لاہوروں؟ چائنا چ ڈائریکٹ نہیں لیاندے تسیں مال لینا؟ یا اوہدے کول ویکھی جا کے۔ کاروبار نہیں ہے۔ وہ دیکھتے ہیں ابراہیم والا۔ کیہدے کولوں ہے؟ رشید۔ نہیں، اوہ عزیر شاہ۔ رشید۔ ہاں۔ سولر لایا۔ بل کنا آیا؟ بل ہم دیتے ہیں تقریباً 10,000، 11,000، زیادہ تر تو 11,000 ہوتے ہیں۔ ٹھیک ہے کم چل۔ پر اللہ کا شکر ادا کرو، ہر حال میں اللہ کا شکر ادا کرو۔ ہاں جی۔ لو جی، ایہہ چھ بیگ اسیں لے لئے نیں، لیڈیز بیگ۔ تے ہن خان جی سانوں پتہ نہیں کی ریٹ لاندے نیں، پورا محبت والا ریٹ لانا تسیں، ٹھیک ہے؟ کیا 100، 200 پیس لیں گے آپ کو؟ 100، 200 یار، ہم نے لاہور سے لیے ہیں نا۔ تو نیکسٹ اگر مناسب کریں گے تو نیکسٹ ہمارا امید ہے انشاءاللہ ہم ادھر ہول سیل کام شروع کرے گا، انشاءاللہ ہول سیل کام شروع کرنے بیگ کا ادھر۔ نہیں، لوگوں کے ہول سیل چائنا کا مال ہوگا، لوکل مال نہیں رکھے گا۔ ہول سیل کرو گے تو انشاءاللہ تہاڈے کول۔ اور صرف وہ مال کس کا؟ چائنا کا، لوکل نہیں۔ ٹھیک ہے۔ ہاں، لوکل فیصل کے پاس ہوگا، ہمارے پاس نہیں۔ بیگ لے لینے جی اسیں جناب۔ ہمارے پاس جو ہوگا، چلیے پنڈ اپنا اگے۔ ٹھیک ہے۔ تے بریف کیس وی اسیں خریدنے نیں۔ تے فیر جناب اپنی دکان تے جا کے ڈسپلے لانا ہے انشاءاللہ۔ مزید تہاڈے نال شیئر کرنے آں، وکھانے آں انشاءاللہ۔ ٹھیک ہے دوستو۔ جو ریٹ لگایا۔ لو جی، مسجد چ آ گئے آں اسیں ہن جمعہ پڑھن جناب، ڈونگا باغ مسجد، ڈرماں والا چونک، بہت مشہور مسجد ہے ماشاءاللہ، تے بڑی خوبصورت مسجد ہے۔ ایتھے ہن لگے آں اسیں جمعہ پڑھن، ٹھیک ہے جی۔ تے جمعہ پڑھیے، جمعۃ المبارک، تے اوس توں بعد فیر اسیں اپنی شاپنگ کرنے آں۔ ہن آ گئے آں جی مسجد چ، گونگا باغ مسجد۔ مائع ہوگا، ان کی حرمت کو حلال سمجھے گا۔ یہاں ہمارے یہاں یہ بات بھی موجود ہے قبائل کی صورت میں، فلاں بڑا قبیلہ ہے اور فلاں اس سے چھوٹا۔ ہمارا قبیلہ کون سا ہے، آپ کو نہیں پتا؟ ہم بڑے قبیلے والے لوگ ہیں اور ہم بہت سے لوگوں سے، پڑھے لکھوں سے بھی بعض اوقات، اور بعض اوقات جاہل پیروں سے بھی اور چاپلوس مولویوں سے بھی سنتے ہیں۔ وہ کیا کہتے ہیں؟ وہ یہ کمی کمین ہے، فلاں کمی کمین ہے، ہم ہیں۔ یہ کمی کمین کون ہوتا ہے؟ اس کو اگر آپ اس میں دیکھیں، اصطلاح میں دیکھیں تو کمی تو کہتے ہیں کام کرنے والے کو، جس کا مطلب ہے میرے جیسے ہڈ حرام ویہلے بندے توں کمی چنگا ہے، تو کم والا ہے۔ بولیے نا بھئی، میری جتی کوئی اٹھا کے دے، جبہ کوئی اٹھا کے دے، مسواک کوئی اٹھا کے دے، پگڑی کوئی اٹھا کے دے، گاڑی میں بیٹھوں دروازہ کوئی کھولے، اٹھنوں کوئی کھولے، ہاتھ چومے، تو پھر وہ جو یہ کر رہا ہے، وہ کام کر رہا ہے۔ میں پیر ہوں، مولوی ہوں، فٹے منہ میرا، وہ کمی کمین تو کام والا ہے۔ تو مجھے کہنا چاہیے میں ہڈ حرام ہوں۔ میرے توں ناراض ہو گئے، میرے توں تے اوہ چنگا جیہڑا کم کر رہے ہیں۔ تے میں صبح اٹھوں اور آرام سے جناب اپنے کام میں، اور میرے گھر میں صفائی کرنے والا کوئی اور ہے، تو پھر میرے نال اوہ چنگا ہے، میں تے میریاں روٹیاں پھڑ رہا۔ تو کام والے کو، ہماری اصطلاح ہے، یہ جس نے دی ہے، یہ ہمارے مزاج میں، اور بالخصوص عربوں میں اور ہمارے، ہم کیونکہ ذرا ان کے یہ نوکری چاکری کا مزاج رکھتے ہیں، ہمارے ہاں بھی یہی ہے۔ ایک انگریز نے ایک عرصہ تک یہاں برصغیر میں ٹیچنگ کی اور اس کے بعد اس نے جا کے بتایا، اس نے کہا، تیرا تجربہ کیا ہے؟ اس نے تجربہ بیان کرتے ہوئے کہا، اس نے کہا جی پاکستان یا برصغیر کا مزاج یہ ہے، یا تو وڈیرہ شاہی اور جو انہوں نے پالے پوسے لوگ، وہ کہتے ہیں کہ وہاں بچوں کو ہڈ حرام کرنے میں ان کے ماں باپ کا بنیادی ہاتھ ہے۔ یعنی ہماری فکر میں یہ بات جو ہڈ حرام ہے، یہ ہماری ماں باپ کی طرف سے، ہماری طرف سے اپنے بچوں کو ملتا ہے۔ کیسے؟ اب ہمیں سٹارٹنگ میں جب ابتدائی کلاس کا آغاز ہوتا ہے، جناب، اماں جتی لاؤ، وردی لائیں، ٹائی لائیں، مجھے پہنائیں، جوتا پالش نہیں ہے، امی پانی پلائیں، کھانا لائیں۔ اچھا، پھر امی سے بات چلتی تو پھر بہن لائے، ہم تھوڑا اور بڑے ہوئے تو پھر کون لائے؟ بیوی لائے۔ اور پھر یہ سلسلہ آگے، دفتر میں جائے تو نوکر لائے۔ یعنی شروع توں طبیعت وچ ہی ہڈ حرام۔ تہاڈی گل نہیں کر رہا، یعنی ہمارے مزاج میں ہے۔ ہم اگر خود کہیں بیٹا یہ کام خود کرو، اپنے ہاتھ سے کرو، جنہوں نے اپنے ہاتھ سے کیا ہے وہ نمبر لے چکے ہیں ہم سے۔ اس میں کوئی شک نہیں ہے کہ مغرب میں بے غیرتی، بے حیائی بھی ہے، لیکن وہ یہ کام خود کرتے گئے۔ حضور کریم آقا صلی اللہ علیہ وسلم کے فرمان ہے بھائی، یہ ہمارے پیارے آقا فرمایا، چلتے ہوئے راستے میں اونٹ پہ بیٹھے ہوئے ہاتھ سے سوٹی کوڑا گرے، خود اتر کے اٹھاؤ۔ فرمان کس کا تھا؟ عمل کون کر رہا ہے؟ ہمارے یہاں تو کوئی اٹھانے والا ہے؟ بلکہ ساڈے پاکستان وچ تے نکے نکے فرعون، وردی وچ فرعون ہیں۔ لو جی، جمعہ شمعہ الحمدللہ پڑھ لیا تے مزہ ہی آ گیا جی جمعہ پڑھن دا۔ تے ہن آ گئے آں اسیں ایتھے بریف کیس لین جناب، بریف کیس پسند کریے تے جناب چلیے گھر نوں۔ ٹھیک ہے دوستو، کیونکہ اج میچ وی ہے ساڈا تے ٹائم نال پہنچنا، لیٹ نہ ہو جائیے اسیں۔ WPL، کیا بات ہے۔ ٹائر شائر چیک کر لو یار ایہدے۔ دیہاڑی نہ بنائیے۔ ہاں۔ لو جی، ایہہ بیگ لے لینے اسیں۔ چیک وارنٹی ہے نا، اوکے ہی ہے نا؟ آہو یار، اوہدی جا کے کوئی ٹوٹا نکلیا تے۔ چیک کر لو۔ ٹوٹا نکلے تے ساڈا۔ چیک کرو یار، چیک۔ پیک کیتا ہویا اے، ایہہ مسئلہ نہیں ہیگا۔ اوہ ہوندے کھلے پیس ہون نا، اوہناں چ مسئلہ ہوندا اے۔ لو جی، گڈی چ لوڈ کریے تے اسیں چلیے ہن جناب گھر۔ انج پھڑ کے رکھنا موبائل، ہیں؟ ہاں جی۔ ہاں، ایہہ انگل تھلے رکھنی اے ایس طرح۔ پچھے ہو، پچھے۔ لو بھئی دوستو، سجنو تے بیلیو، سیالکوٹوں اسیں آ گئے آں پنڈ الحمدللہ، تے گھر آں ہن ایس ٹائم۔ تے آ کے ساڈا گراؤنڈ دے وچ ہی میچ، تے میچ دے دوران جناب طوفان آ گیا تے اوہ اسیں ویڈیو نہیں بنا سکے، طوفان ہی اینا تیز ہی تے بڑا گھٹا ہی مٹی وچ جناب، اکھاں نہیں کھلن ڈیاں۔ اوس توں بعد فیر بارش آئی اے تے ماشاءاللہ اللہ تعالیٰ نے اپنی رحمت دی بارش کیتی اے تے جنی گرمی ہی نا، اونی ٹھنڈ پے گئی اے تے ٹھنڈا ہو گیا موسم ہن الحمدللہ، بڑا ٹھنڈا موسم اے ماشاءاللہ۔ تے اوہ تہاڈے نال اسیں شیئر نہیں کر سکے، بارش دی ویڈیو نہیں بنا سکے تے اوہدے واسطے معذرت چاہنے آں۔ تے باقی اسیں سیالکوٹوں گھر آ گئے آں جناب الحمدللہ۔ تے اج دا ولاگ ایتھے اینڈ کرنے آں۔ امید کرنے آں تہانوں ضرور پسند آیا ہوئے گا، کمنٹ کر کے ضرور دسنا اے۔ تے جناب ماں باپ دی کرنی اے سیوا، نماز ضرور پڑھنی اے تے اپنا وی خیال رکھنا اے، ٹھیک اے؟ تے سانوں وی رکھنا اے دعاواں چ یاد۔ تہاڈی سپورٹ دی، تعاون دی بہت زیادہ ضرورت اے سجنو۔ تے فیر ہوئے گی انشاءاللہ اگلے ولاگ چ ملاقات۔ اودوں تک سانوں دیو اجازت۔ اوکے، اللہ حافظ، السلام علیکم۔